Thank you. کیا بات ہے، کیا بات۔ تسیں آستانے تے چھاپا نہ پا دیو ویرے۔ تسیں چیکاں مار کے چلے جانیاں، اگلے نے سانوں مکمل سزا کٹا کے تے فیر واپس بھیجنا۔ او تیری میں بھین کڈھاں۔ ایہنوں کی ہویا؟ ایہدی گولی تاں چڑھ جاندی اے۔ میری گل سنو۔ تیری کیوں سنیے، ساڈی سن توں۔ نہیں، میری بات سنیں۔ پہلے آپ میری سنیں۔ کھوتی دے بچیا۔ دوبارہ کرنا ذرا۔ کیوں؟ ایڈا توں تیری میں فرمائش پوری کراں، ہیں؟ کرو تسیں، کوئی گل نہیں۔ چل اللہ خوش ہو جا توں۔ تھوڑا جیہا وی ہور۔ اک واری ایدھر۔ ہاں۔ اوہو۔ لے، اوہدی تے موت ہو گئی۔ مرو۔ کلا میرے ول نوں ہی نہیں کیتا، باقی ہر پاسے ول نوں کر لیا۔ سانوں بابا، تینوں آپ شوق ہے، میں کی کراں؟ ایہہ کاہدیاں چیخاں وجن ڈئیاں بئی؟ ایہہ کوئی پرانیاں پئیاں سی، ایتھے آن کے نکلیاں وا۔ پرانیاں پئیاں سی، ایتھے آ کے نکلیاں۔ او، ایداں نہیں ہوندا۔ ایہہ ایداں ہی ہوندا وا۔ ایداں نہیں ہوندا۔ ایہہ چیخاں کہ میں اک منٹ، پچھوں اک منٹ، اک منٹ۔ فیر کرنا۔ فیر کرنا۔ ایڈا توں صاف ستھرا۔ پتر معاف کر۔ فیر کرنا۔ تیری او چلو چھڈ دیو، چھڈ دیو۔ تیری وی گولی اتوں چڑھ گئی۔ باہر دیکھ کے بیل وجن ڈئی آ۔ اے لے ہن پھڑ۔ ہاں جی۔ اے لے ہن پھڑ۔ اوئے آٹا پاٹا ماسک پاٹا۔ ایکسکیوز می بابا جی۔ کیا رے؟ مجھے بہت دکھ ہے۔ میری سسٹر آپ کو دکھ ہے؟ آپ کو دکھ ہے؟ اوہنوں پچھ تے سہی بابا پہلاں، رولا کی اے؟ دکھ، دکھ، غم کر رہی ہاں۔ کاہدا؟ میری بہن مر گئی آ۔ اوئے ہوئے، بھین مر گئی؟ ہاں۔ وڈی کہ چھوٹی؟ وڈی۔ ایہہ چیخاں تے نانی والیاں نیں۔ سالیا، نانی والی نہیں، چھوٹیاں والیاں نیں۔ وڈی بھین مری اے تے ایڈیاں زبردست چیکاں، جے نکی مر گئی توں تاں سارا کجھ پرے اورے کر دیں گی۔ نکی ہے۔ نہیں، نہیں، او بابا جی، اوہناں دا قاتل لبھدے او تسیں؟ ہاں نا۔ بابا جی تہانوں 1 منٹ چ قاتل لبھ دین گے۔ 1 منٹ دے وچ۔ دسو بابا جی۔ میں ہی قاتل ہاں، مینوں لے جا۔ بابا، 302۔ کی چاہنی اے، کی چاہنی اے کڑیے، کی چاہنی اے؟ بابا۔ آ گئی اے فیصل آباد دیاں رونقاں لاؤن واسطے۔ کنا تیرا انتظار کیتا، کنی دیر بعد ڈیٹ کڈھی اے توں فیصل آباد دی۔ بڑا انتظار کیتا۔ صبر کر لے بابا، تینوں بابا بنایا توں کو۔ بابا توں کی مسئلہ کی اے جی؟ کیا بات ہے میڈم جی؟ اسیں بڑے بڑے کم کیتے نیں کڑیے، آہ منڈے دی رسولی نوں آرام نہیں سی آؤندا۔ ایہناں نے ٹھیک کیتا۔ اچھا۔ ہاں جی۔ بابا کرمیاں والے نیں۔ میں تاں ایسے کرمیاں والے نیں، تسیں سمجھ نہیں۔ میں تاں پھڑنیاں والا وی ہاں۔ ہاں جی۔ اک دو واری اتوں پھڑ لئیاں سی میں۔ بہت اچھا ڈریس پہنا میڈم آپ نے۔ Thank you so much. ماشاءاللہ، آپ کی اچھی پرسنالٹی ہے۔ Thank you. آپ پڑھے لکھے لگتے ہیں۔ ڈیفینیٹلی۔ اچھا، آپس کی بات ہے۔ یس۔ ایک پپی ہو جائے۔ منہ ویکھ تے پپی منگدے پئے ذرا۔ کڈا مطمئن ہو کے کہن ڈیا، جیویں اوہنے کہنا کہ آ لے، آ لے۔ آہو۔ ہاں، دسو ذرا، دسو ذرا۔ تہاڈے نین نقش پپی والے نیں بھائی، ایہہ نین نقش آ جتی والے۔ تسیں کہیا کرو، ایک جتی ہو جائے۔ بیٹھو میڈم۔ مہربانی ہے، کھبے پاؤں کی۔ بیٹھو، تشریف رکھو۔ تشریف؟ بیٹھے۔ ہاں جی۔ میں کہیا تسیں وی بہوو نا پہلے۔ ہاں جی۔ تسیں وی تے بہوو نا۔ بیٹھے۔ بیٹھو، چلو بیٹھ گئی۔ اوئے ہوئے ہوئے، لگدا ہی نہیں بابا کیہڑا تے خوشبو کیہڑی آ۔ پتہ نہیں لگدا۔ اوئے۔ توں ذرا ادھر ادھر ہوئیں۔ وے بابا، پتہ کیوں نہیں لگدا؟ ایڈی سوہنی او، ویکھ تے سہی۔ ایہو جیہیاں لتاں کدی ویکھیاں؟ ایہو جیہیاں لتاں ویکھیاں کدی؟ اللہ دی قسم اے، جینوئن چٹیائی اے، جینوئن چٹیائی اے۔ ہاں جی، تہاڈیاں نے تے آٹا جیہا ملیا ہوندا نا۔ آہ دیکھ لا، اوہدیاں ناڑاں ساری وائرنگ نظر آؤن ڈئی۔ ایہہ ایڈی۔ اوئے۔ ایہہ کی چیز اے؟ پتر، اوہ منہ پراں نوں رکھ، اوہ پردے چ لگے کہ ایگزاسٹ لگا اے۔ اوئے، ایڈی تکھی جتی پائی آ، ایہدے نال رنگ والے ڈبے کھولدے ہوندے آ؟ بابا، ایہدا تینوں پتہ نہیں کی فائدہ اے؟ ایہدا فائدہ وی اے کوئی؟ تے صحیح ہو کے بہہ جاؤ۔ چیک کر ذرا۔ ایہہ تے چیک کرن والی آ وے۔ اوئے ہوئے۔ اچھا۔ کی چاہنی اے، کی چاہنی اے کڑیے، کی چاہنی اے؟ بابا، میری زندگی چ چین نہیں ہے، میں ٹک کے نہیں بہہ سکدی۔ اچھا جی۔ بالکل نہیں بہہ سکدی۔ تیرا تے میرا ذہن کنا رلدا وا۔ ایہہ کپڑے وی رل رہے نیں۔ ٹک کے بہہ نہیں سکدی تے میں ٹک کے پے نہیں سکدا۔ بابا، توں کتھے بہنا اے؟ میں، تہانوں پتہ ہی اے، جتھے مینوں سکون مل جاوے، ماڑا جیہا نگھ مل جاوے۔ ایس ٹائم مینوں ملیا ہویا وا۔ بابا۔ ہاں جی۔ میرے ہتھ ویکھ کے دسو، میرے ہتھ چ کی کی وے؟ تیرے ہتھ دے وچ، اوئے ہوئے، اگر تیریاں لکیراں دے وچ میں اپنیاں لکیراں پا دیاں، آ لے۔ بابا، فیر بابا؟ بابا، ہتھ ویکھ کے دس نا کہ کی دیکھدے آں پتر، پہلے لکیراں نال لکیراں کھچ لین دے مینوں۔ بابا، کتے میری قسمت وی نہ توں لے جاویں۔ نہ، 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 تیری قسمت کوئی نہیں لجا سکدا، توں تاں ساری قسمت اپنی لے گئی آ۔ کتھے لے گئی؟ آہا، بلے بلے، جینوئن چٹی آ، ماننا جینوئن۔ بابا جی۔ لکیراں ویکھ بابا۔ ہاں۔ اچھا، یقین کرو، اس بندے دے نین نقش ایداں دے آ، 8 گھنٹے مینہہ نہ بند ہووے تے ایداں دا بندہ اُتے نوں منہ کر کے اعتراض کردا ہوندا، مر گئی آ۔ پتہ وی اے وی گھر نیواں وا، مر گئی آ۔ بس اجے وی پئی جان ڈیا۔ مرضی اے تہاڈی۔ او بابا۔ ہاں۔ او توں بابے نوں نہ دس، توں ایدھر مینوں دسی جا، میں اگے پہنچائی جانا گل تیری، ایدھر آ۔ کڑیے، کی چاہنی اے؟ بابا، میں چاہنی میں جتھے جاواں دنیا مینوں سلام کرے، میرے اگے جھک جاوے، بابا، ہر چیز چ کھڑی ہو جاوے۔ بس ٹھیک اے کڑیے، ایہدا مطلب توں چاہنی اے توں جی ٹی روڈ ول دی جاویں گھر اپنے نوں لاہور نوں۔ آہو۔ تے ٹول پلازے دے ڈنڈے آپے ہی تانہہ نوں ہو جان۔ ہاں بابا، پیسے بچن، پیسے۔ ہاں بابا، چاہنی آں۔ اوہدے واسطے ای ٹیگ لواؤنا پینا تینوں۔ بابا، ای ٹیگ نہیں۔ ہاں جی۔ بابا، نویں نویں ٹیگ آ رہے نیں۔ ایم ٹیگ لوا لیں گی تے ڈنڈے سارے ہی تانہہ نوں ہو جانے آ۔ نویں نویں ٹیگ آ رہے۔ اک اگلے شیشے تے ٹیگ لوا دے۔ ہاں۔ اک پچھلے شیشے تے ٹیگ لوا دے۔ بابا، پچھلے شیشے تے گناہ ہے وا۔ نہیں، نہیں، جدوں گڈی تیری لنگھ جایا کرے گی تے تیرے توں بعد چ وی ڈنڈے ایں کریا کرن گے۔ بابے، ڈانس چیک کرو ذرا۔ اوہ تینوں دوروں دیکھ کے لوک گڈی سمجھیا کرے گی، آہ آ گئی کڑی ڈنڈیاں والی۔ اچھا۔ ٹھیک ہے۔ آ وی گیا اوتھے۔ فیر؟ توں تے ایم ٹیگ لوایا۔ ہاں۔ ایہنے ٹی ٹیگ لوا لیا۔ ٹی ٹیگ کی ہوندا اے؟ اوہ ٹی ٹیگ ڈنڈا ایں نہیں ہوندا، اوہ ایہدے ول نوں آؤن لگ گیا۔ بابا جی۔ او میں تیری بھین کڈھی آ نکھتی آ۔ 5 لکھ دتا تینوں۔ 5 لکھ دتا تینوں۔ ایتھے ہر شے پٹھی کرانی آ۔ 5 لکھ دتا مینوں۔ تے 5 لکھ دتا بابے کول، کم لے۔ کم لے پترو، کم لے۔ آ کڑی نوں ملا دے گا بابا؟ ملا دے گا بابا، گھٹ دلہ۔ بابا، بابا، بابا۔ مریدا، مریدا۔ بابا۔ کی چاہنی؟ کیتا تیرا بڑا انتظار کیتا۔ کنی دیر بعد آئی ایں۔ فیصل آباد دیکھیا؟ فیصل آباد کداں دا لگیا؟ بابا، بہت اچھا، تے فیصل آباد والے اس توں زیادہ اچھے نیں۔ Very good, very good. میں تاں کہیا وی توں اوتھے یادگار دیکھیا، شاید تینوں گھنٹہ گھر نہ ہی چنگا لگے۔ بابا جی، بابا گل نہیں، زیادہ چنگا اے، اٹھ رستے نیں۔ اوئے ہوئے، اٹھ، اجے تاں تہانوں گمٹی دی نہیں دیکھی تسیں۔ گمٹی کیا؟ اوئے، گمٹی ہے چھوٹی جیہی، لیکن گول مٹول پئی۔ تہانوں مزے آ جانے جدوں آلے دوالے گیڑا کڈھنا تسیں۔ گیڑا کی ہوندا اے؟ ایہہ گیڑا جیہڑا ایتھے مشہور آ گیڑا۔ گیڑا۔ ہاں، دے دے گیڑا تے آ گیا گیڑا۔ گانا۔ کی چاہندی کی اے، چاہندی کی اے؟ بابا، میں کی چاہنی، میرے کو چلہ دس جیہدے چ میں کامیاب ہوواں۔ بابا جی، مینوں وی کوئی ایسا دسو، میں جیہڑا کوئی چنگا پیس ویکھ کے ویاہ کرا دیو میرا کوئی۔ ایہدے نال تیری کرا دئیے شادی پتر اوئے۔ بابا جی، اوہدے واسطے تینوں محنت کرنی پینی اے 2 مہینے۔ بابا جی، کی؟ 2 مہینے سویرے اٹھ کے پت لاری اڈے جانا توں۔ اچھا جی۔ لاری اڈے دے جیہڑے باتھ روم نیں گے، ہاں جی۔ اوہناں دا دروازہ کھول کے جیہڑا بندہ اندر بیٹھا، اوہنوں کہنا، "اوئے، آہ کی کرن ڈیا واں؟" ایہہ کیہڑا چلہ؟ ایہہ پت 2 مہینے توں کرنا وا۔ بابا جی، جدوں کسے بندے نے تینوں چنڈ مار تی تے میرے کول آ جائیں، اوسے ٹائم بابا دم کر دے گا تینوں۔ سوکھا چلہ دسو بابا جی، ایہہ نہیں۔ سوکھا۔ ہاں جی۔ ایہہ توں کنا سوکھا؟ اکو دن دا دسو جیہڑا دوجے دن میں میڈم نوں حاصل کر لاں۔ اچھا، یعنی کہ چھوٹا جیہا چلہ چاہنا توں۔ ہاں جی۔ پت سویرے کنے وجے اٹھدا؟ میں کوئی 9 کو وجے نال اٹھ جانا جی۔ اج توں لیٹ اٹھنا، کیونکہ میں لیٹ اٹھدا۔ 11 کو وجے اٹھنا وا۔ اچھا۔ بلکہ توں اٹھنا پتر 6 وجے سویرے۔ اچھا جی۔ سویرے 6 وجے اٹھ کے جیہڑے دوجھی نہیں پنڈاں دے وچوں آؤندے، ہاں جی۔ ددھ لے کے ہامیاں دے اُتے۔ ہاں جی۔ پت سویرے سویرے دھند پین دے نال اوہناں دیاں مچھاں گلیاں نہیں ہوئیاں ہوندیاں؟ ہاں جی بابا جی۔ اوہناں دیاں مچھاں نچوڑ کے پت پانی میرے کول لے کے آؤنا۔ بابا، مینوں کوئی آسان جیہا چیلا دس۔ آسان جیہا کنا کو آسان ہووے؟ بابا، جیہڑا میں انج کر جاواں۔ اوہ توں سمجھ لے وی کر گئی ایں، لے جا بابا جتھے مرضی۔ چل آ بابا، فیر اندر بہہ کے دس مینوں۔ ہاں، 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 آ جاؤ، آ جاؤ، جگہ بنی اے ایتھے۔ آؤ بابا۔ ہاں، توں کتھے لینا؟ تہاڈے ول میرا آؤنا جانا، بابا جی ڈھڈیاں۔ او بندہ بندے نوں گھیرو، بابا جی بھائی پھیرو۔ تیری بھین نوں پاواں چاندی دی مندری، بابا جی سمندری۔ ایہہ گل میں منہ تے کہنی، بابا جی پاوا لینی۔ ایہنے نہیں بچنا، ایہنوں لے جاؤ اسلام آباد، بابا جی غلام آباد۔ لگدا پیا مینوں انج کردا۔ او صحیح گل اے، تندور تے میڈا آیا، بابا جی جیڈا آیا۔ آہا، آٹا مہنگا، شکر سستی۔ آٹا مہنگا، شکر سستی، بابا جی گجر بستی۔ ایہہ بھراواں بھراواں چ پے گیا پوالا، بابا جی نلکا کہاڑا۔ ہاں، ہیگا مراثی لگدا جھیر، خیال کاسترو صوبائی وزیر۔ ایہہ صحیح گل اے جی، ہوٹل کرام دا، آہ پتہ نہیں حرام دا۔ اج تینوں میں پٹھا پانا، بابا جی مکوآنا۔ آہا۔ پٹھا پا لیندے او ویسے؟ جی۔ تسی تہاڈا ذہن بنیا وا؟ نہیں، میں انفارمیشن چاہ رہی۔ نہیں، نہیں، تسی سیانے بندے او، تسی سیانے بندے او، ماڑا جیہا نشان لا دیو اگلے۔ میرے ورگے نا۔ ہاں جی، ہاں جی، میرے ورگے۔ کوئی جھٹکے دی مار نہیں میرے دی۔ ویری گڈ، کیونکہ تسی آ گیا ہن جھٹکا تہانوں آخری والا۔ جیہڑا آخری جھٹکا تسی لا سکدے او۔ تسی کہندے، ہاں جی، ہاں جی۔ میں پرانا گجھی ہوئی آں تیری۔ آئے، آئے، آئے۔ یاد ای نا؟ آئے ہائے، اسی تے تہانوں ویکھیا جی، اسی تے تہانوں اوس حالات چ دیکھیا۔ کیہڑے؟ 16 سال ہو گئے نا مینوں ایتھے ای دھکے کھاندیاں۔ ہاں جی، ہن ہو گئی میں ایتھے ای دھکے کھا کم وی تے آ گیا نا تہانوں، کم وی تے آ گیا۔ توں جتھے بھیجیا دس، کدی شکایت آئی میری؟ لیکن جتھے میں ہن بھیجنا نا، اوتھوں آؤنی اے۔ اوہ کیوں؟ کیونکہ ہن میں تہانوں پشاور بھیج رہیا۔ کوئی گل نہیں، میں دلیر پائی گئی آں، جگہ ہونی چاہیدی اے بس۔ میرا نام جگہ ہونی چاہیدی اے، بننا چاہیدا بس۔ او جے چنگی چاہنا تے اپنیاں بھیناں تے کوئی کم تے پا دے۔ اوئے ہوئے ہوئے۔ او مینوں تے پتہ چلیا۔ بھیناں اپنیاں میرے کول بھیجو، ٹیوشن پڑھاواں تہاڈیاں بھیناں نوں۔ تہاڈے لامھے آندے نیں پورے محلے چ، میرے کول بھیجو اپنیاں بھیناں۔ او میں ایتھے پینگھ پاؤنی، توں سالیا بھین مرواؤنی۔ اوئے میں تے ہن سمجھیا وا، بابا جی زمین بنجر، او پرے کھلوتے کنجر۔ تہاڈی بھین آپس دی گل، ایہنے اپنے ماں پیو، ایہنوں جان دے۔ کنجر کی ہوندا؟ ہیں؟ ایہہ کنجر کی ہوندا؟ تہانوں نہیں پتہ؟ نہیں۔ آ ہنے ماڑا جیہا موبائل تے گوگل کھول کے نا تے ماڑا جیہا کنجر لکھو، دیکھیں 150 بندے ایداں دے دی فوٹو آ جانی۔ ہاں، تے جیہڑا مین ہونا وا، اوہدے موڈھے تے چٹے رنگ دا صافا۔ آ توں لے ای لے تاں۔ ساری گل صافے تے پائی جانا۔ اچھا، اپنے ماں پیو تے پرچہ کراتا ایہنے۔ کیوں؟ کہندا جدوں کمرے چ جاندے نا، سوشل ڈسٹینس the خیال نہیں رکھدے۔ سالا 20 والی کلفی بنیا اج۔ ہیں؟ دیکھیں جی، آپ خوبصورت ہیں۔ ویسے بابا جی، میرے پیٹ میں درد ہو رہی ہے۔ ہو رہی ہے درد؟ ہو رہی ہے۔ او، تم ماموں بننے والے ہو۔ جیہڑی گل کرنی اوہ ہیگا ای سچا، بابا جی پیٹ چ بچہ۔ تے پیٹ چ ای ہوندا، ہور گلے چ نکل آندا اے بندہ؟ دیکھیں جی، آپ فیصل آباد میں لوگ آپ سے پیار کرتے ہیں۔ اللہ کا شکر۔ فیصل آباد کے باہر بھی کرتے ہیں آپ سے پیار؟ اللہ دا شکر اے۔ میڈم، تسی 16 سال واقعی سچی مچی لوک، میں اس قابل نہیں ہیگی، لوک جنا مینوں پیار کردے نیں، ایہہ میرے رب دی رحمت اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ پتہ کی گل اے، لوک جدوں پونڈا پی لیندے، ایہناں نوں نہیں سمجھ آؤندی کی کرنا۔ او جیہڑا پوا پی لین والا بندے دی نہیں سمجھ آندی، میں تے فیر پوری رن ہیگی آں، میری کتھوں آوے گی؟ جج نال پیار کر کے فیر سویرے نوں نہاؤنا وی پے جاندا۔ اوئے آہو۔ میں ویسے روز نہانی آں۔ ماشاءاللہ، تہاڈا کم صحیح آ۔ تے کنی کو واری نہا لیندے او جی؟ دو تن واری۔ تے تسی سکدے کیہڑے ٹائم او؟ دو تن واری بڑا ہوندا، ساڈے کول تاں اک واری نہا کے مڑ کے تریا نہیں جاندا۔ صاف ستھرا رہنا۔ تینوں سکی چاہیدی، توں اتے چول پا کے کھانے۔ پر میں نہیں پاؤندا بھائی، توں تیرا دلیا پا لا اتے جیہڑا پاؤنا۔ میڈم، تہانوں کنی دیر ہو گئی ویسے تے؟ 16 سال ہو گئے نیں؟ 16 سال ہو گئے۔ ماشاءاللہ، تہانوں اللہ ہور زندگی دیوے، مگر اک گل ذہن چ رکھنی۔ میں راتی سوچ شعبے چ مینوں 16 سال ہو گئے نیں، میں ٹائم نال ویاہ کر کے بچہ جمیا، میری تے دھی جوان ہو جانی سی، میں اگوں رشتہ لبھ رہیا ہونا۔ چلو ہن جے پتر وی تاں جوان ہو ای گیا نا۔ ایہہ تہاڈیاں سہارا بننا ایہنے۔ ایہہ تہاڈا ایداں دا سہارا بننا ایہنے، کمرے چ تہانوں پا کے تے تماشبین مبارک۔ آیو بھائی، آیو، آیو۔ ایہہ تسیں جو مرضی کر لو، ماشاءاللہ جتھے مرضی پھرو، 16 سال چ پورا فیصل آباد پھریا ہونا تسیں۔ مگر تہانوں اک ریکویسٹ اے تہاڈے کہ تسیں قابل عزت او ساڈے لئی، تسیں گھنٹہ گھر نئیں اوتھے جانا۔ اوتھے کی ہوندا؟ Finger work. Finger work? ادھر رستے بتائے جاتے ہیں۔ کیسے؟ یہ کچہری بازار ہے، یہ منٹگمری بازار ہے، یہ جھنگ بازار ہے۔ آہ گھنٹہ گھر۔ آہ گھنٹہ گھر، آہ گھنٹہ گھر، آہ گھنٹہ گھر۔ آہو، گھنٹہ۔ آہ گھنٹہ گھر۔ ایداں دا منڈا کول کھلو تاں کہندا ہوندا، آہ گمٹی آ، آہ گمٹی آ۔ گمٹی سالا، مینوں نئیں پتا لگا۔ یہ گمٹی کیا ہوتا ہے ویسے؟ یہ گمٹی آپ کو میں دکھانا ہے میں نے نا، آپ نے ریل بازار کی طرف سے جانا۔ آپ اس کو گمٹی کہتے ہیں؟ یہ تو نہ کرو، نہ کرو، نہ کرو، آہ تانہہ نوں آؤن لگ پیا وا۔ تے کوئی گل نئیں سالیا، توں تے منہ رکھ لے۔ جی، کی کہہ رہے او؟ میں نے کہا، اس کو آپ گمٹی کہتے ہو؟ ماشاءاللہ۔ ویسے تہاڈے کول وی جگہ ٹھیک آ۔ تسیں چوراں نال جایا کرو، اوہنوں کندھاں ٹپایا کرو۔ ڈزن ہو گیا، ڈزن ہو گیا۔ جس دن کوئی چنگا چور چڑھ گیا تاں اوہنے اوتھے ای اڑ جانا وا۔ اوہ مڑ کے کلا ڈزم ڈزم ہونا، چور اوتھے ای آ۔ ایہہ تہاڈی خوبصورتی دا، فٹنس دا راز کی اے؟ حرام نئیں کھادا ایہناں نے۔ ہیں؟ صحیح گل اے بھائی، جیہڑیاں عورتاں حرام کھاندیاں نیں نا، اوہناں دے آہ صافا لا لا، صافا لا لا، صافا لا لا۔ آپ ہی۔ آہو۔ اوہ سمجھ آ رہیا، بجھ رہیا۔ ہاں، ہاں، مینوں سمجھ آ گئی سی۔ آپ سے دنیا پیار کرتی ہے۔ آپ نہیں کرتے؟ ہم بھی کرتے ہیں، ہم بھی پیار کرتے ہیں، ہمیں رسپانس بھی ملنا چاہیے نا اس کا۔ ایہنوں دنیا دسدی آ کہ میں صائمہ نال پیار کردا واں۔ ایہنے فیر موڈھا ایداں رکھدا سی صافا، ہن ایداں رکھن لگ پیا۔ وے نئیں وے، ماڈرن دور آ گیا۔ ماڈرن دور 2021 آ گیا اے۔ اوہ اوہدے وقت جیہڑا، اوہ وقت چینج ہو گیا اے۔ اوہ شہزاد سینمے دے وچ جدوں گڈم بڈم پا، ڈم بڈم پا۔ اوئے، اوہ جدوں ہوندا سی نا، گڈم بڈم پا، ڈم بڈم پا، اک عورت نے گڈم بڈم پا کیتا، اوہ چوں ہن اک منڈا۔ کتھے وے؟ لالا صاحب نے گل کرنی، صاحب۔ سالیا۔ گل کرنی۔ اوہ لالا چنگی ہوندا وا۔ اوئے اوہنے بھاویں ڈبیاں والا صافا کہنا ہووے۔ جی، تے یار تسیں میڈم نوں بڑی دیر توں، یعنی کہ راشد صاحب، کم کر رہے۔ میں بڑی دیر دا، میرا ہن فیر دل کرن ڈیا بھئی کم کر لواں، کیونکہ کافی دیر ہو گئی اے میں نئیں کم کیتا نا۔ اچھا جی۔ کیونکہ لاہور چلے گئے، فیر اینی دوروں تاں نئیں نا کم ہوندا۔ تہانوں کداں مزہ آیا جدوں تسیں راشد صاحب نال کم کیتا؟ جدوں ایہناں نے بعد چ برش کیتا نا۔ دس۔ ایہدیاں گلاں دا جواب دے آئے۔ میڈم میری گل نئیں سمجھ رہے کہ تسیں آپ کہہ رہے ہو 16 سال۔ پرفارمنس کرتی ہیں نا آپس میں ہم۔ تو وہ تو میں جب بھی فیصل آباد آتی ہوں، کرتی ہوں۔ جب بھی فیصل آباد آتی ہیں، کرتی ہیں۔ ہن نئیں کرنا۔ کیوں نئیں کرنا؟ سچی مچی اک عورت نے نا کیتا سی۔ جی۔ اوہدے وچوں آ، آ۔ صافا لئی رکھ، صافا لئی رکھ۔ آہ دیکھ، اپنی بیگم نوں لے کے نا ٹول پلازے تے چلا گیا۔ فیر؟ اوہ جیہڑا ڈنڈا نئیں اپر نوں کردے، آہو۔ اوہدے تھلے کھڑا کرتا، کہندا میری گل نئیں مندے تے دو تن سر چ ماریں۔ ڈا۔ نکلی اے؟ اور سچی مچی میڈم جی، سچی مچی تسیں ایہنوں عام نہ سمجھو۔ ہاں جی۔ ایہہ راشد کمال بڑا اہم بندہ وا۔ ایہنوں اللہ نے جولے شاہ دے، ایہہ تسیں جولے شاہ دے چوہے ویکھے؟ آ ویکھے۔ اوہناں چاراں نے پنجی پنجی پا کے مشوک رکھی آ۔ صافا لئی رکھ، صافا لئی رکھ۔ ویسے لگدا تے توں چیسا ایں۔ اچھا جی، چیسے دا پتا تہانوں کیہنوں کہندے؟ آہو، ایہہ مطلب خسریاں دی زبان چ چیسا کہندے نیں۔ چیسا، جوبن، جوبن وی کہندے، جوبن، جوبن، بچہ جوبن، چس، چس۔ ایہہ کہندے نیں سارا کجھ۔ تڑاوا کر کے آ فیر جا کے۔ تواڑا، ہاں، تڑاوا کردا۔ تسیں وی پا۔ تڑاوا کر فیر۔ میں تڑاوا کردا، توں بعد چ تے چھمکولا کرنا وا۔ تینوں اوہدے جنی بولی نئیں آؤندی۔ مینوں نئیں آؤندی۔ اوہدا ابا وی خسرا ای سی۔ ہاں، ایہدی امی نے دسیا۔ نئیں کہ ایہدا ابا خسرا نئیں، نا نئیں، مینوں تاں ساری رات کھپاؤندا رہیا۔ ترساندا رہیا۔ آ، اوہنوں پچھیا بھئی توں ترساندا رہیا۔ ترساندا، کھپاؤندا رہیا، کھپاؤندا رہیا۔ اوہنوں پچھیا بھئی توں کداں کھپدی رہی؟ کہندی، ہائے اللہ نی، میں کوئی شے کھادی سی؟ میری امی دائی سی نا۔ اچھا۔ ہاں، ہن میری بھرجائی آ۔ ویسے ایہہ کہہ رہیا جنے تسیں خوبصورت او، کہندا تہاڈی نذر اک شعر اے میڈم۔ واہ۔ کہندا میں چڑھیا لاری اڈے توں، میرے نال حسینہ بہہ گئی۔ واہ، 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 واہ۔ میں چڑھیا لاری اڈے توں، میرے نال حسینہ بہہ گئی۔ فیر دل نال دل ملیا، نال اکھاں اکھاں وچ کجھ کہہ گئی۔ ہاں۔ میں جھال اتے اتر گیا، اوہ میری جیب دی بھین نوں۔ ایہہ شعر ہوندے آ پاگلا۔ کیہڑے؟ ایہہ دیکھ، بہت اچھا منڈے نوں، بہت اچھا شعر، ویری گڈ۔ شعر سناؤ مینوں۔ بہت خوبصورت شعر سنایا۔ میں، ہاں۔ تیرے ورگے منڈے نوں رات نوں بندہ نہ کوئی لبھے تے اپنے پچھے شیشہ رکھ کے حرص کردا ہوندا۔ ڈیڈی نظر، شعر اے جی۔ کی؟ پاگلا، آہ شعر ہوندا ای انعاماں والا۔ ہیں؟ ایہہ شعر ای آ، دیکھ۔ کہ اوہدے ہونٹھ گلاب توں سوہنے ہن، جدوں ویکھدا ہاں ٹھر جاندا۔ اوہدے مکھڑے وانگوں لگدا ہے جدوں سورج شام کوں گھر جاندا۔ تے جدوں کھولدا ہے اوہ زلفاں کوں، جگ مہک حنا نال تر جاندا ہے۔ یار فلک دا انج سوہنا، بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ لو جی، ایہہ شعر توں بعد سارے بھراواں نے رل کے 100-100 روپیہ ایس منڈے نوں دینا۔ کیوں؟ ایہدی امی دا کوٹھا زیرِ تعمیر آ۔ دیکھو جی، سیمنٹ دا انتظام ہو گیا، دیکھو سریا کیہڑا دیندا۔ بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ ایہناں دا گھر، ایہناں دا بوہا بند سی، بندہ فیر وی وڑدا وڑدا وڑ جاندا۔ واہ، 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 واہ۔ اوئے ہوئے۔ جیہدا نہیں وی دل کردا، اوہ وی کردا کردا کر جاندا۔ اوہ تاں فیر چڑھدا چڑھدا چڑھ جاندا۔ ایہہ تاں اوہی گل ہو گئی نا۔ کہندا تیرے سینے اتے دو وکیل۔ آیا، آیا۔ تے تیرے موڈھے اتے اک صافا۔